امامنا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ما يعبأ بكم ربي لولا دعاؤكم فقد كذبتم فسوف يكون لزاما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز گرامی قدر حضرات، بزرگوں اور بھائیوں، محض مسلم مخلص دوستو، السلام علیکم. اللہ رب العزت نے بہت بڑی عنایت فرمائی ہے کہ پھر ایک مرتبہ اساں تساں خستہ شکستہ قسم دے لوگوں نو مل بیٹھنے دی توفیق نصیب ہو گئی ہے. اج دا اے دور بڑے اندھے قسم دا اے دور ہے. اپنے پرائے دی امتیاز اور پہچان بھی مشکل ہو گئی ہے. اللہ دا مقام تو رہ گیا اپنی جگہ تے، بندے نو اپنی سنجان کرنا بھی اوکھا ہو گیا ہے. اس واسطے ایسے دور دے اندر محض اللہ دی رضا واسطے قرآن دے واعظ اور جلسیاں دا انعقاد کرنا، واعظ کرنا اور سننا، اے امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بڑی خوش نصیبی ہے کہ ایہو جائے ٹوٹے پھٹے اور
ذلیل قسم دے دور دے اندر محض اللہ دی رضا واسطے جلسہ مقرر کرنا، جلسے نال خطاب کرنا، پھر اس جلسے نو ذوق تے شوق نال سننا، محض اس واسطے تاکہ ہدایت نصیب ہو جائے، امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وچ اس جیسی خوش بختی تے خوش نصیبی اور کوئی نہیں۔ بعض اس قسم دے لوگ جڑے ذاتی طور دے مسلمانی دا دعویٰ بھی رکھ دین، بظاہر اسلام پسند ذہن بھی ہوندا ہے، او انہاں چیزاں نو اس قسم دے وعظاں نو اس قسم دے جلسیاں نو طبی طور تے پسند نہیں کردے۔ کچھ تو اس واسطے نہیں کردے کہ انہاں دے اندر کوئی ایسا چور ہوندا ہے جتھے انہاں نو خطرہ ہوندا ہے، ہو سکدا ہے کئی قرآن دی سٹ او دے اتے نہ لگ ونجے۔ بعض اس واسطے بھی نہیں پسند کردے کہ خامخواہ وقت ضائع ہو سی، پیسہ خرچ ہو سی، مہمان نوازی کرنی پو سی، مختلف خیالات ہوندے، مگر مسلمان انسان دا جڑا ذوق تے شوق ہے او اس نقطے دے مطابق ہوندا ہے جڑا حضرت محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم اج تو 1500 سال پہلے بیان کر دیتا ہے۔ او اے کہ جس وقت دین مغلوب ہو ونجے دنیا سر تے چڑھ ونجے، دیندار لوگ ٹاواں ٹاواں لبھن تے دنیا دی دولت دی عیاشی دے دوپہر چڑھ ونجے، سنت میری او دبا دیتی جاوے تے بدعت تے رسم و رواج سر تے کھلو کے نچے، ای ہو جائے دور دے اندر جو شخص محض او محفل تے مجلس تیار کردا ہے جس وچ اللہ دی توحید، اللہ دے رسول دی سنت دا بیان ہے، جڑا ایسا انتظام کردا ہے، اللہ دے رسول نے قسم چاہ کے فرمایا کہ اسنو 100 شہید جتنا ثواب ہے۔ کہ ایک شہید دا جڑا ثواب ہے کہ 14 طبق مل کے معلوم کرنا چاہن تبھی او دی انتہا دا پتہ۔ بڑا خوش نصیب انسان ہے جڑا ایہو جے انھے دور وچ جس وچ بندے نو اپنی سنجان بھی نہیں، ماں باپ دی سنجان تے رہ گئی اپنی جگہ تے، رسول اللہ دی سنجان تے رہ گئی اپنے مقام تے، اللہ دی پہچان تے رہ گئی اپنی جگہ تے، جتھے بندہ اپنی ذات نو نہیں پہچان پیا سکدا جو میں حیوان ہاں کہ انسان ہاں، ایہو جے دور دے اندر محض قرآن و سنت دا واز منعقد کرنا، اللہ دے پاک رسول نے تے اس نو جہاد دا نمبر دیتا ہے تو فرمایا کہ المجاہد غدوت او روحت فی سبیل اللہ خیر من الدنیا و ما فیہا،
جد ایک آدمی مجاہداں دی لسٹ شامل تھی ونجے اللہ دے کاغذات مجاہد لکھی ونجے تو غدوتن او روحتن واز ایہو جیا سنن واسطے گیا ہے یا ایہو جیا واز سناون واسطے گیا ہے صبح سویرے گیا ہے یا شام لے گیا ہے اشاعے لے گیا ہے فی سبیل اللہ کہ محض اللہ دی رضا واسطے گیا ہے اللہ دے رسول فرماندے نے خیر من الدنیا وما فیہا میرے پیچھے نماز پڑھن دا اتنا ثواب نہیں جتنا اس بندے نو چند قدمہ ٹرن دا ثواب ہے یہ اپنے اپنے دور دی گل ہے کتنا بد نصیب تے ذلیل انسان ہے وہ جس نو ایو جے دور دے اندر قرآن دی محفل سنت رسول اللہ دی مجلس منعقد کرن دا موقع نہیں ملیا یا بیان کرن دا موقع نہیں ملیا یا سنن دا موقع نہیں ملیا بہت بڑے اچے نصیب والا انسان ہے جڑا خود بیچارہ عمل نہیں کر سکتا مگر اس واسطے قرآن و سنت دا محفل تے ذکر کو شروع کرتا ہے جس دی وجہ تو کنا دوسرے نو فائدہ ہو ویندا ہے اوہی انہاں صفحہ دے اندر شامل ہو ویندا ہے اللہ فرماندا لا یشکا جلیسہم جڑا ایہو جہے اندر اللہ رل کے تھوڑا جہا سر چا مارے مینوں اللہ دی قسم ہے او دے گناہ معاف کر دے لا یشکا جلیسہم انہاں دے کٹھے بہن والے دا دے سر تے گناہ ران دیواں میں اللہ نو حیا کیونکہ ایسے دور چنا محفل بنائی ہے قرآن حدیث دی جڑے دور دے اندر لوگ ڈول تے تماشے بھنڈ تے نٹ تے ڈوم بدماشیاں تے عیاشیاں دے وچوں جمے ہوئے ہن اس دور وچ اس بندے نے اللہ دی خالص رضا واسطے قرآن دواز کیتا ہے یا سنے یا اس دی محفل منعقد کیتی حدیث یاد آ گئی ہے تو سنا چھوڑا تو تقریر شروع کرے سا ان شاء اللہ گل سمجھے دے بیٹھے ہو دہاڑے قیامت دے فرشتے ایک بندے نو پکڑ کے لایا سن تے آخ سن یا اللہ ایس بندے تے سانو شک ہے کہ یہ شک نہیں تیرا نہیں ایک مصیبت ہے میں ادھے نو ویکھ نہیں سکتا ہائے خدا دا جیندے عذاب میرے سر تے مسلط ہو گیا تھوڑے تھوڑا جا وٹھیرڑی ہو کون انج تول کے کھلوندے نہ جے بندے کراڑا دے تے تلوار لے کھلوندے پتہ او دو اجاکا وی آندا بھائی ساتھی اپنے ہوندے عزیز ہوندے مگر ظلم ایڈا کریندے دل اس لیے انج دا بندہ کھلا لا کے اکھے لوٹ کے شروع ہو جاوے کیا کرے توجہ ہے بندے تے سانو شک ہے یہ بندہ معلوم ہوندا ہے بھائی وچوں کچھ ہو رہے تھے اتوں کیویں اللہ نو تو سارا پتا ہے نا وہ آدن تو سانو آخیا بھائی اتلبو مجال سا ذکرے بھاج پو تسا زور نال دھوکڑی مارو فرشتے ہو دنیا دے جیڑے حصے وچ کتھائی کوئی میری توحید دی مجلس لگی کھلی ہوئے میرے پیغمبر دی سنت دا واز دی محفل لگی کھلی ہوئے اطلبو مجالس ذکرے اتھائی تلاش کر کے دے ون کے شرکت کیتی کرو میری توحید تے پیغمبر دی سنت سن کے اپنا ایمان تازہ کیتا کرو تے انہاں بندیاں دی لسٹ ہی لایا ہوا ہے جڑے جڑے وچ شریک ہو سے مر شریک ہون والے کوئی ہکے ونک دے تے نہیں ہوندے کوئی چھلیا پوچھیا کوئی اتوں ننگا کوئی اندروں ننگا
بن کے تو ہر کوئی آ بنتا ہے نا اس لیے ہر حال آ کے مینو رپورٹ دونی نے اللہ سائیا مور اصا جو بج وگیو سے سیدھے گیو سے بوڑی ڈٹی جانی مثال دے طور پہ اگر کھو لگے پیان مخلوق خدا دی دے اللہ سائیا اتے ایک مولوی ہے غریب رو جیا اور باندھا جیا اسماعیل اتنے نا ہے بندے ہٹکے رے آن بھائی تے رپڑ گتنا علاج کرا پر تھی اس کرا کٹیا اصا اتے ونج نکلیا سے یا اتے پہنچتے ہاں تو اس لیے ایک مولوی آئی ایک کملو جیا تو قرآن واہ کر کے کھلا پڑتا لوگ بیٹھے سر مارن تے کملے ہوئے بیٹھے آئے جڑا بندہ کھلا ہے نا آئے اے واہ سنن کوئی نہ یا آیا اس نو اصل کم آئی ایک لمبردار نال یا ممبر نال اوتے گھروں آ پوچھے اس انہاں آکھیا او تے دا ہی کو مولوی آیا ہوا تے اوتے واہ تے لگ گیا کہ پچھو کھورا کٹ کے اوتا آ نکلیا بھائی اٹھائی ون کے اس نو مل سا پیرا مارے نو اٹھا جی لے آیا او اگے صدارت دی کرسی تے بیٹھا صدر بنیا بیٹھا او تا ہن بھاوے او دا دل ہائی تے بھاونے صدر جو بنیا بیٹھا تے چنگا بھلا مہنت بن کے بیٹھا اے جنے دورو آ کھلتا تے اس آ گچی بھنی تے کھگورے مارے میں کیویں بھائی تیرے ویکھے تے میں اشارہ کرا بھائی سید دے ماریا میں تے تیرے پیچھے وداں اس مطلب کھگ ماری تے کھگورے مارے اس اکا ڈٹھا ہی نہ اخیری یہ مایوس ہو کے اے بندہ اسا ویکھتے رہے ہوں اللہ سائیاں اے بندے نو چرین دا ہاتھ چرین دا تے اٹھائیں سامنے آ کے اگو باہر آ جو چلو سامنے جو باسا تا کہلے مت ویک سی سی چاہتا آکھ دا اشارہ کرے سانس اے اٹھے آ بیٹھا ہے اس وقت بیٹھا ہی اپنے پیر دوتے چڑھ کے تے آ کھگورے مارے مگر کوئی نہ اردو اس مولوی اس قرآن تے حدیث رسول اللہ دی پڑھنی شروع کیتی ہے تے اینج پڑھیا لوگ جو بیٹھے ہیں حیران پریشان اے در اسا ویکھ رہے ہیں اخیری یہ سوچیا مار اکے ہی شے کھلا پڑدا ہے بھلا میں تھوڑا جہا توجہ تو کراں اے یہ جو سارے کملے ہوئے بیٹھے جی اس توجہ اس سے کیتی ہے ایک واری ہوتے تے جو اس پڑھیا قرآن تے بندے جھوٹن لگے اے وی نال جھوٹن اسا ایو کو جو دا ڈٹھا ہی اللہ سائیں جو یہ جھوٹن لگ گیا اللہ فرمایا جھوٹ دا تا ڈٹھا ہی نہیں میں نہ پچھوڑا پتے نہ اگورا جیڑا موحد آدمی دے رلے رل کے جھوٹن بہ گیا ہے میں نو اپنے تقدس دی قسم ہے 70 سال دے گناہ معاف کر کے بہشت بری نے چ داخل نعرہ تکبیر میں فل جو یو جی آئی ایو جی محفل چ آون والا اٹھے آ کے تڑے جھوٹ دے دے رلے رل تک ہے لا یشکا جلیس ہم انہاں دے کول بہن والے کدائی بدبخت نہیں ہو سکدا دور دور دی گل ہوندی ہے اے دور او ہے جس دور وچ جیڑا حق دا واد سندا ہے چا یا حق دا واد کریندا ہے چا یا حق دے واد دی محفل بنائیندا ہے چا اللہ دی ذات واحد شاہد اس جیا مجاہد ہور اللہ دے دربار وچ کوئی نہیں کیونکہ اصل جہاد اے ہے اللہ دی توحید تے پیغمبر دی سنت سکھنا جلے توحید دے دشمنی ودے ہوئے نے ارڑان دے سنت دے دشمنی ترران دے تے پھوک دے ودے ہوئے نے ایو جے موقع دوتے توحید و سنت واسطے واز مقرر کرنا جے اے جہاد نہیں تے اس تو وڈا جہاد ہور کوئی نہیں کائنا گل سمجھ آتی پی نے یہ تو انجے میں تھوڑی جی ہروار کٹنی آئی گل یہ اللہ نے امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہر چھوٹے وڈے انسان دی کامیابی واسطے قانون ایڈے سوکھے بنائے جو بندے نو مدو تکلیف ہوندی کائی
کتنے سوکھے ہیں جو بندے نو ٹکڑ کھاندیا واپی کھکھاڑی ہلا کے تو باغے پیڑ پا لیتی ہے کھکھاڑی چ اوکھا ہوندا ہے مگر مسئلہ تے قانون ایڈے سوکھے بنائیں او دے منن چ اوکھ ایک آئی نہیں صرف دل دی اس گہرائی دے وچ رکھ چھوڑنا ہے اس مسئلے نو اللہ پاک نے اپنے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے ذریعے عجیب رنگ چ مسئلہ بیان فرمایا ہے یہ دے ذریعے دنیا دی زندگی دا ہر موڑ تے ہر مرحلہ چاہے او مرد ہے یا عورت ہے اس دا انج گزرے اتنا ستھرا تے صاف گزرے جو اتنا جبریل فرشتے دا ہی ستھرا کہ زندگی دا ہر ہر مرحلہ صاف نہ ہوئے جو اس محمد الرسول اللہ دے امتی بندے دا مقام ہو گئے ایسے عجیب عجیب قانون اللہ نے بنائے جو کدا ہی قیامت تک بندے تے خدا دا تعلق ٹوٹ نہ سکے اپنی زندگی دے جڑے میدان چ آدمی ٹرے جڑے موڑ تے چلے اللہ پاک دے دربار چ اس دی اتنی عزت ہووے جو اس دیاں غلطیاں ہو ونجن تاں وی اللہ فرماوے فرشتے نے یار لکھیا ہے نہیں پئے فرشتے آکھن اللہ سائیا سدھا آپ غلطی کریں دیا اللہ پاک آکھے تسا دیکھا ہے میں ہی بیٹھا میں سارا کچھ دیکھا ہے تسا اپنے ویکھے دی گل نہ کرو میرا وچ وچ انہاں نال سودا ہو چکا ہے ہن اے غلطیاں کرن تاں وی انہاں دے نامے اعمال وچ عبادت لکھی وجڑی اتنی ستھری زندگی بندے دی بن ونجے اللہ پاک نے قرآن مقدس وچ قانون بیان کیتے تاں اللہ فرماندا ہے قل ما يعبأ بكم ربه لولا دعاؤكم فقد كذبتم فسوف يكون لزاما او لوگو او جڑا قانون اللہ نے اپنے رسول دے ذریعے اس امت نو دتا ہے جد نال اجڑی زندگی رس پاؤندی جڑے قانون دے ذریعے گھٹیا تو گھٹیا قوم دا بندہ او بھی عرش مولا تو اچا مقام تے عزت حاصل کر لیندا ہے او قانون جڑے قانون دے ذریعے امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ادنا تو ادنا امتی نوری فرشتیاں دے شان نالوں بھی اچا شان تے مرتبہ لے لیندا ہے جس نسخے تے قانون دی وجہ کولوں او زمین تے ٹردا ہے سڑک تے ٹردا آندا ہے گھر وچ ٹردا ودا ہے سفر تے ٹردا پیا ہے اللہ فرشتیاں نو حکم دیندا ہے اینو پیراں نال ٹرن نہ دیو ونجو جتھے پیر رکھے اتھاں ہی پر وچھا دیو اے سمجھے جو میں زمین تے ٹردا وینا حالانکہ او تساں نوری فرشتیاں دیاں ریشاں تے پراں تے چل کے ونجے او کیڑا قانون ما یا ابو بکم ربی لولا دعاؤکم او لوگو سوکھا جیا قانون ساریا امیدا کنگے اتے ساریا امیداں کٹھیاں کر کے سڈ مارو تکینوں
ضرورت ہوے تمی کینو سڈو جی لوڑ کائی نہیں تمی کینو سڈو ہوش چو تمی کینو سڈو بھوکے تمی سڈ کینو مارو تریہ تمی سڈ کینو مارو گھر بار سارا اکھی دے سامنے اجڑیا پیا ہے تمی سڈ کینو مارو جوان پتر مچھ فٹ دی مس لاندی جوانی کڑک گئی سو تمی سڈ کینو مارو ماں یا باؤ بالکم ربی لولا دعاؤکم ساری امیداں ایک اللہ تے جمع کر کے جدن بھی پھریا ہے سڈیا ہے کینو کیوں یو مینو سڈ مارنا ایہو تہاڈا ہتھیار مینو سڈ مارنا ایو بندے تے اللہ دا وپار مینو سڈ مارنا ایو اللہ دا بندے نال پیار مینو سڈن والا ایو ہی ساری دنیا دا وڈا گامن سچیار میں کلے نو سڈن والا ایو ہی اروار تے پار مینو سڈن والا ایو ہے جیندی اے عرش وی انتظار وچ موجود جڑا ساری امیداں کٹھیاں کر کے سڈ مارے تک اینو بولو جڑے گھروں لڑ کے آئے بیٹھے ہو او بھی بولو ساری امیداں کٹھیاں کر کے سڈ مارے تک اینو او جٹو تے جاہلو او مولویو تے پیرو او چھوٹیو تے وڈیو یا بعضکم ربی لولا دعاؤکم جو تسا اے ہتھیار استعمال نہ کرو تو گل سن لو ما یا بعضکم سانو تہاڈی کائی پرواہ کائی جے تہاڈی تے میری یاری لگنی ہے جے تہاڈی زندگی سکھ وسنی ہے ٹپے ٹپے تے تہاڈے گناہ میں معاف کرن نہوستاں ہٹا کے برکتاں نال تہاڈے اجڑے گھر وسا دیوں تاں بھول کے وی امید کہ دوے تے نہ پہ رکھیا ہے بھول کے وی کہ دوے نوں ضرورت دے ٹائم تے سڈ بھاوے ضرورت پوری ہووے تے بھاوے نہیں تاں وی سڈنا ہے تاں کینو چالی سال پیو پتر وچھوڑا بن ونجے تاں وی امید سوا اس اللہ دے کسے تے نہیں رکھنی نہ جبریل تے امید لاونی نہ نبی تے امید رکھنی نہ ولی تے امید رکھنی چودہ طبق دی کائنات وچ نہ عرش تے امیداں نہ بہشت وچ امیداں نہ میرے محمد تے امیداں امید رکھنی ہے تا ان ڈٹھے یار تے رکھنی ہے اس واسطے اس امید نال جدا سڈ مارنا ہے سڈ مریندا ہے تاں جے کہے تے امید ہوئے تاں جدا امید کسے دوئے تے نہیں رکھنی سڈ وی کسے دوئے نو گل سمجھ آتی پی نہیں توجہ کریا ایو جیا بندہ یہ دے ایک پیر نال ایک اوٹھ بتا گیا ہے دوے پیر نو دوے اوٹھ نال بتا گیا ہے ایک اوٹھ دا مو مشرق در کر دیتا گیا ہے ایک دا مغرب در کر دیتا گیا ہے تو انو وچالے کھلار کے آکھیا جاندہ ہے ہن ادلے اوٹھ نو ادھے سوٹی مارنی ہے ایسا تو اس اوٹھ نو ادھے سوٹی مارنی ہے چنگی گلے ویکھ لائے تیرا ہاتھ وچ چری وجنا ہے تو ہن گل کر لے جڑی کرنی او گوگل کے کریندا دمیا مسالا گزارا نہیں ہے اس باج میرا گزارا نہیں ہے او ساری کائنات دل لگا کے میرے مقابلے چا ونجے میری تھائیاں تھائیاں تو سکدی ہیں سانو امیداں وی کلے تے تے سڈ مار وی کلے اللہ کریم فرماندا ایہو کام تو اچا کر مت ویکھ لے جے کوئی کام تیرا اڑیا رہ ونجے تاں
بشک انکار کر دیں محمد دی رسالت دا. اے اس واسطے تیرے میرے تعلقات لگن دا ذریعہ ایو امید مردہ مر ون ہور کسے تے سامنے اللہ دا رسول کھلاوے سامنے تیرا پیر فقیر ولی کھلائے سامنے جبریل فرشتایا کھلائے او آپ تا پچھا ہت ونے امیداں تیریاں او دے اتے نامن خود چل کے جبریل آوے آکی آکی اوے ابراہیم کے خیال تیرا ابراہیم پوچھے کیویں آیا اکھے آیا تے تائیں جو مارکا تینوں سڑن دے پین تے وت توں کیوں آیا تینوں تے کوئی نہیں سڑن دا اکھے میں آیا جناب تواڈے تے ہاتھ پیر وی بٹھے ہوئے تواڈے کپڑے وی اگلے لہا لین چیخا بھمبر بھڑکدا کھلوتا ہے ہوں تہن سٹن والے کہ مینو اللہ نے طاقت دیتی اسے دے امر نال میں آیا تے آندا جی آکھے تا ہاتھ مار پر مار کے ساری دی ساری اگ نو سوا کر دیواں تے تینو وچو انجے کٹ لواں جویں آٹے چ وال کٹ لویندا ہے. حضرت ابراہیم کہندے نے باپو آیا ہے کہ تینو کہ گلیا ہے اکھے ڈر تا مینو آپ نو آیا تے اللہ کولو پوچھ کے آیا. ابراہیم کہندا ہے سونیا یاری ٹکدی جر چگتانی او نال لیا کے وکھاوے گل وچ پے ترا حبیا والا تے کدے وی مول نہ جاوے جو تڑیے اللہ جیندا ہے تہاڈیاں ضرورتاں جدو آئے ہو واپس ول ونو امیداں جیندے نال اساں اس نو آکھنا ہے جڑا کچھ آکھنا ہے اچھا چنگا کہ اس نو آکھ تا چھوڑ اللہ مینوں سڑیں دے پے نہیں. اس ویلے ابراہیم آدھا ہے تیرے آکھن نال تا میں اس نو بھی نہیں آتا اللہ اوچے دے پیچھے میں اجر پجر کے آیا بیٹھا جی اجا بھی اس نو پتا کوئی نہیں تا موٹے ہلا کے جنو اکھیوے اس نو میں خدا منیندا نہیں جی اجا ہی اس نو پتا نہیں لگا تا ول سادا خدا کیویں ہویا. حسبی ان سوالی علم حالی میرے حال دا پتا ہے میری اس امید دا پتا ہے سڈیاں امیداں اسے ہک نال جے تڑی او دے نال امید لگے تو تریا کو لے تو ہٹ ون تیریا ضرورت کو میں مصیبت رہی چیخا رہ گیا کہ چیخا ختم تے ابراہیم اگے تو ہی سونا ما یعبو بکم ربی لولا دعاؤکم اسے سڈ دے سر تے تا ودیو مارکا جی سڈ بھی تہاڈا مدرو کھلو رہا تما یا باب کم جی جنگل دے سور دی سانو پرواہ کائی نہیں میں تہاڈی بھی پرواہ کائی نہیں رانی جی تہاڈا تے میرا سانگا چلدا ہے تا اسے سڈ سور نال چلدا ہے امیداں بھی ساریاں کہندے نال تے سڈ مارنا تویں کینو سڈ مار جی کدے تینوں پتا ہوندا نا کہ ایہو جہے بندے دا شان کتنا اچا ہے. اللہ جاندا بندہ بھول کے ہی شرک نہ کرے گا بھول بھولے تھے بدعت تے شرک دے نیڑے نہ ونجے. ہاں جی بندے نوں اے پتا ہوندا کہ ایہو جہے آدمی جڑا تمام امیداں ہی رکھدا ہے تے اک اللہ تے کہ ساڈی مرندا ہے کینو اس دا شان کتنا ہے اللہ دے دربار وچ. میرا خیال ہے تو دو چار لک میں کھوا چھوڑا کھوائی کہ نہیں تو پہلے سنبھال جو تیرا شان کتنا ہے موڑو دے مقابلے چ اس دا حال ہی ویکھیں جڑا ودا قبراں تے لاکھ مرندا ہوندا ہے غیراں دے امیداں
غیرن سڈ مرے دا انہاں دا حال ہی اللہ پاک قرآن چ بیان کیتا ہے. پہلے انہاں دا سن جڑے زمین جمبت نہ جمبت گل محمد مر تا سکدا ہے توتے توتے تا ہو سکدا ہے او دے وجود دی تھائی نال تھائی تا ہو سکدی ہے مگر امید ہی اسے حکے نال تے سادی کئی نو لیکو دا شان اللہ کریم فرما دے توجہ ہے لا تترو دل لذین يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين لا تطرد. توجہ کر اے میرا پیغمبر تو اپنے گھر وچ کھڑا ہوں تو ارادہ پہ کرندا ہوں کہ میں نفلی عبادت کراں اللہ دی یا گھر دے اندر کوئی کم کاج وچ حصہ پہ گھندا ہوں جیویں نبی کریم دی عادت آئی کان رسول اللہ دی متن فی محنت علی اپنے گھر دے اندر لگے ویندے ہیں تے ونج کے عائشہ صدیقہ نو آدھے ہیں عائشہ آج تا میرا دل لدھا میں تیرے نال کم کروا لوں عائشہ صدیقہ تھی یا رسول اللہ کم کرن والی میں جو کلی ہوں تو سا کیوں ہلاک ہوندے ہو اللہ دے پاک پگ مرے دا نہیں کسے ویلے میں بہاری چ حصہ رلا لئی سا آخر کار ہک دیاڑے اپ روٹیاں کھلی پکائیں گی حضرت مائی عائشہ نبی کریم لگے آئے نا کیا دن عائشہ نت تیرے ہاتھ جلسی دن آج میرا دل منگدا ہے ایک دو روٹیاں تو میں بھی تھپا توڑے میرا نام اس لسٹ جمع ہو بنی جو محمد دین دے اندر بھی استاد تے سردار آ تے دنیا دے معاملے چ بھی اللہ پاک دا پیغمبر دویاں دا تعاون ضرور کریں. عائشہ صدیقہ دی چیخ نکل گئی تے آنکھیں لگیاں وہ دے میں یار مالک یہ لوگ اچھا میری نہ مچھا لینے پھر دے میں نے انہیں خواہ مخواہ چا بنا نمبر جو لیچ گھات بایا اللہ دے بندہ کی نے سو دے دے بیدنی سے کیوں اے تکبیر صد کیوں نہ تو آجی نہ میں نو چوم چوم کے بنایا ہے نہ کہ لائے نہ پیا میں کہ نہیں لائے دا اللہ اللہ توجہ ہے. آج میں ضرور ایک دو پھلکے ضرور تھپنے تندور دے اندر عائشہ صدیقہ بھی چیخ نکل گئی ہے شالا تتیوا نہ لگی محمد سونا میرا دل کیوں برداشت کرے تو تندور چ ہاتھ چ پائے متا کہیں وال نو خیں ساونی تیرے دشمن سڑ مرن انہاں نو خیں ساون تے محمد رسول اللہ دے چہرے تے غم دیاں حالتاں ویکھن دی میرے اندر طاقت نہیں. اللہ دے پاک پیغمبر جتنا زور لایا عائشہ صدیقہ نبی کریم فرمایا نہیں نہیں میں ضرور کرن عادت آئی نبی کریم دی گھر دے کم کاج دے اندر ہی حصہ لانا اے نہیں جو آیا روٹی پکی دے ٹائم تے ڈاگ موڈے تے رکھی آیا تھوڑے جا بیٹھا کھاویں دیر ہو گئی تے ماریا سیون دے اندر رکھ کے ہن طریقے کرن دی ودیے کمزات دی دھی یا ٹکر نہیں پکا رکھے یا لون تھوڑا جا گھٹ جا ود ہوے تے بہ گیا اودے تے کے پونن ایہو جیاں بد زبانیاں تے بد واتیاں بے بہترین طریقے محمد رسول اللہ دے طریقے چ کوئی نہیں. اللہ دا پیغمبر آ کے آپ ہاتھ بٹائی کریندا عائشہ صدیقہ دے نال اللہ دے پاک رسول زور نال فرمایا جلدی کر مینوں دے آٹے دی پیڑی ایک پھلکی تا نظر تھپنی ہے. مائی صاحب آخیا اگے تک دائیں تھپی کائی نے کیویں کرے سو اکے پیڑی مینوں چا دے
تنج ہاتھ کیتی رکھے میں تیرے ہاتھ پھر ویک کے آپ تھپ لئی سا مائی صاحبہ خالی خالی ہاتھ کھلی کرن دی نبی کریم ادے ویکھن تے ہاتھ دے اوتے تیڑی عائشہ صدیقہ دی جڑے ویلے پھلکی تیار ہوئی مارا ہے تو احسن منا میں اللہ دی قسم ایو جہی سونی گول جہی پھلکی تے میں وی کدائی نہیں تھپی جی محمد پاک نے تھپ لئی اپنے ہاتھ نال تھپ کے تندور تھپ کے تے مینو فرماویں لگے باہرو کوئی سڈین پیا آواز آتا پیا عائشہ میں انہوں کی گل سنی وا خیال کرے مت میری روٹی بھی لگی ہوئی اپنی روٹیاں لگی ہوئی دا بھی خیال کرے میری دہی کدائی سڑ نہ ون متا مینو دیر ہو ونی نبی کریم دیر تو بعد آئے جی آوین تے عائشہ صدیقہ حیران کھلیے اوجھو باندھو کہ جی کھلوتا ہوں جی کوئی لاوارس کھلے اندر متحیر دماغ نبی کریم فرماتے ہیں ما خطب ہو کے حال یا خیر ہے عائشہ او حبیبہ خدا حبیبہ رفیقہ رسول خدا کوئی خیر ہے جو تو آج نے کھلی اکہ یا رسول اللہ گا کے تو ویکھو اگے میری روٹیاں پکدیاں روٹی تھپی ہوئی لگی ہے تندور نال اللہ دی قسم پانی سمنا شروع ہو گیا میری روٹیاں آٹا بن گیا ہے تھری تھپی ہوئی بھی آٹا تے تندور کئی سمجھ پی نے پی ہوتی بولے کرو ملو بھی تو ٹکر ہی تھائی آخا تو تے واسطے پکایا کہ نہیں اچا اچی گل کی کرو اللہ کے بندے واہ بھائی واہ بات میں چھوٹ کیا تے آ گئے ہوں تو مڑا آپ پہ فا فا کرے نال نال بلے دیا کرو اللہ اللہ پاک دے پیغمبر فرمایا ایسا یہ تا آتا ہے جنو میرا ہاتھ لگ گئے تندور مسم گئے تندور مسم گئے اگا مک گئی عائشہ صدیقہ بھج کے متھا چوم لیا محمد رسول اللہ دا جڑا پسینہ دا قطرہ کھلوتا او بھی اپنی زبان دے اوتے لے لیا محمد رسول اللہ دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر دے آدمیاں نو مسئلہ سمجھ آ گیا خوشی تو ون کے متھے تو بوسا لے لیا کہ جدا آٹے نو ہاتھ لگا نبی کریم دا تا اے حال ہے تے میں تا سہج وچھاون والی ہاں محمد رسول اللہ دی اللہ دے پاک پیغمبر تے ول کمال ہے صدیق اکبر سنیا ہے عائشہ دے پیو او تا زیادیاں باولیاں مارن لگ گئے آدن واہ واہ تا وڈی گل اتھے آئی ہے ایتھے آٹے نو تا ہاتھ لگا محمد رسول اللہ دا تے میں تا سالم وجود موٹھیا تے چاہ کے ہجرت علی راہ اللہ دے پاک پیغمبر دی عادت مکد سہائی گھر دے کم کاج بھی کریں دے ہاں تے گھر وچ اللہ دی نفلی عبادت بھی کریں دے ہاں اللہ دے پاک رسول پہلے ہوں تو دس جی دے بیٹھے کے بار کریں پتر ہی جڑے بیٹھے میں تے نظر کا شرح جانتے ہیں ہاں ہاں کیوں کہاں ارادہ ہوئی جی میں نفلی عبادت کروں کی کروں نفلی عبادت کروں یا ارادہ ہوئے تو دا کہ گھر دا میں کوئی کم کاج کروں اے میرے لاڈلے پیغمبر اپنے گھر وچ موجود ہوئے تے جے باروں دروازہ کھٹ کھٹائے کوئی تو تم پوچھے من دکلبا چوجڑے تیرے سجے کھبے رہ ان چو کوئی ہوئے تے آکھے جناب یا رسول اللہ میں آ گیا تے تم اگو متا یہ سمجھے پیا کہ میں عبادت کریں دا پیا اللہ دی کم کاج کریں دا پیا گھر والیاں دا اس واسطے ہاں سوڑا نہ پیا کرے میرا رسول
متا ہاں ماندا کر کے انہاں نو آکھے پیا جو ایک واری ہٹ ونجو پیچھا، نہ ہاتھ نال پیچھا پیا ہٹائیں، نہ زبان دی سٹ نال پیچھا پیا ہٹائیں، نہ متھے دے وٹ نال پیچھا پیا ہٹائیں، نہ پیا ہٹائیں، جے انہاں نو ہٹائے ہوئی تا میں برداشت اے اللہ تیری عبادت جو میں کرنی ہوئے، اللہ فرماندا میری عبادت چھوڑ دے، اپنا کم کاج گھر دا چھوڑ دے، پر آیا ہویا دا دل توڑن دی اجازت کوئی نہیں، بھاوے تیرو ننگا بلال کیوں نہ آیا کھلاوے، بھاوے تیرے مرید کیوں نہیں، تیرے شاگرد کیوں نہیں، جے کر انہاں چوں کوئی آیا کھلاوے تا لا تت رد، انہاں نو دڑکا ہی نہ پیا دے، لا تت رد، انہاں نو جھنک بھی نہ پیا دے، لا تت رد، ہاتھ نال انہاں نو ایجنے بنا کے جو پیچھا ہٹ ونیو، اپنے متھے دے وٹ نال بھی نہ پیا کے، اپنی زبان نال بھی نہ پیا کے، سارا کچھ ہو سکتا ہے، عبادت میری چھٹ سکتی ہے، کام کاج چھٹ سکتا ہے، انہ نالو سانگا میرا تٹ، اللہ کیوں محبت لگ گئی ہے تینو، کیا سانگا تو پیار ہے تینو انہ دے نال، اللہ فرماندا ہے اللہ زین یدون ربہم بالغدات والعشی یریدون وجہا، اور کوئی پیار نہیں مینو یہ پیار انہ دے نال، کہ جدا سدین دن کئینو سج مرین دن، یدعون ربہم سدی رکھ دن رب اپنے نو، سدین دن یدعون فعل مضارع استمرار واسطے، اللہ فرماندا سدی رکھ دن رب اپنے نو، کیڑے لے بل غدات ولاشی، 24 گھنٹیاں وچ اوکا چپ نہیں کریں دے، جڑے ویلے ٹکر کھاون تاں وی سڈ مارنا، پانی پیون تاں وی سڈ مارنا، گاہ کرن تاں وی سڈ مارنا، دوپہر ہون تاں وی سڈ مارنا، اندھیری رات ہوے تاں وی سڈ مارنا، صبح نماشا ہون تاں وی سڈ مارنا، بل غدات ولاشی، لوڑ ہونے تاں وی سڈ مرن دن اللہ نو، یہ لوڑ نہ ہونے تاں سڈ مرن دن، جے کوئی پوچھے او یار جدا لوڑ تانوں کوئی نہیں تا کیوں سڈین دے ہو، اگو جواب دین دن یرید نا وجہ، یار لوڑا تو مٹ گئیاں پر اونج اٹ پکاون واسطے ٹریننگ پہ کرنے آئے، جو نیند چلی جے کر بھی شولیاں مرائے تا اللہ نو پکار نکلے اور کہنو کوئی نہ، اس واسطے مینو پیار ہے، اتنا پیار ہے، شاگرد بھی تیرے، مرید بھی تیرے، دیوانے بھی تیرے، فرزانے بھی تیرے، یگانے بھی تیرے، پروانے بھی تیرے، بوٹیاں لگی ہوئی تیرے ہتھاں دیاں، پانی بھی تو کھلا لینا ہے قرآن دی آیات نال، اپنی سنت دے تزکیے نال، ہے سارا کچھ تیرا، پر کچھ حصہ میرا بھی ہے ہی میرا محمد رسول اللہ، مت ان سمجھے جو سارے نروگے میرے تیار کیتے ہیں، تیار تو کیتے ہیں، مگر ہوں اتنا عرش محلہ نال مینوں پیار نہیں جتنا انہاں نال پیار ہو گیا، کیوں؟ اس واسطے کہ بھول کے بھی کہیں دوئے تے امید نہیں رکھ دے، بھول کے بھی کہیں دوئے نو سڈ نہیں مرن دے، تے جڑا مینوں سڈے تے نال امیداں دے سڈے، میں محمد کریم نو بھی اجازت نہیں دیندا کہ آندیا نو دڑکا دے کے ہٹا دے، کوئی سمجھ آتی پی؟ اچھا اللہ پاک جے میں ہٹا چا دڑکا چا دے ہو جڑک کدائی میں دے کھلا، تو اگلی گل دس توں کی کرے سے، سبحان اللہ، ہن تو نظر آتے رہے پے، سبحان اللہ، میرا پاک اللہ جے میں کدے چھڑک دیواں چا تا
کرے سہج میا ہٹ ونجو تھوڑے ویلا کوئی نہیں موڑ ویا کہ یا متھے تے وٹ چا گتنا تے روخ نہ دیوا جی عبداللہ ابن ام مکتوم نال ہوئی آئی پئی جی انے میں کرا چا اللہ فرماندا ہے تترو دا ہو فتکو جی آندیا نو تو درکا دتا تیرا نام ہے ظالما دی فرشت چ لکھ دے سا فتترو دہم فتکون من الظالمین اللہ آخر ان کو غلطیاں تھی گناہ کر کھلو دن بندے جو ہے انسان جو ان کو غلطیاں ہو سمجھا بدائیے دری والا بیٹھا ہی اگلا ہوں اگلا ٹھوکے دے پھر بنا ہوں جاگ پہ ہے نا تھی دیکھے نا تنا اٹھی سوا ان شاء اللہ اگلے گناہ تاج ران نہیں سے دین دے تے اگا نویں سے گل شروع کیتی بیٹھے وہ ہوں گناہ رہ نہیں سکتا اتنے بھائی تمہیں چس نہ پی آتی اسی جو ہک تو اس دے کو لانا تے خدا دی فتیق کرتے ہوئے ہو میرا دل لا تھا بھائی چاہ کے مارا اللہ بھائی دے سر دے خدا جا پتہ نہیں ادو تو کہ ختم پڑی رہتے ہیں یا کچھ بدتا کری ان کو غلطی تھی ونجے آخر انسان جو ہے غلطی تے خطا دا پتلا ہے تو جو غلطیاں تھی ونجے تو وقت میں دڑکا دے لوا استاد دا کام ہوندا ہے شاگرد غلطیاں کرے تا کیا کریندا ہے دڑکے دیندا ہے پیر دا کام ہوندا ہے مرید جے غلطی کرے تو انہوں جھجھوڑ دیندا ہے ماں باپ دا کام ہوندا ہے جے ہوویں غیرت والے تا جے اس دا بچہ بچی جے غلط کام کرے تو انہوں نے ضرور ڈانٹ دیندا ہے آخر میرے بال ہوئے میں انہاں دا روحانی باپ ہویا اے میرے مرید اے میرے شاگرد جے انہاں کولو غلطی ہو ونجے وت تا میں دڑکا دے لواں اللہ فرماندا نا نا میرا پیغمبر وت وی دڑکا نہ پیا دے باوے اچا ہوئی نہ وچو باوے چھکا ہوئی باوے کھا پی کے آیا کھلاوی باوے گلو ننگا تے پیرو رانا ہوئی جیو جی ابھی ہوئے غلطیاں کرن میں جانا تے غلطیاں جانن تو دڑکا نہ پیا دے جیو جی غلطیاں چھوٹیاں کرن تے باویں وڈیاں کرن کیوں اس واسطے نہ تو خاک نہ تو عام استاد نہ اے عام شاگرد نہ تو عام جیا پیر نہ اے عام جا مرید نہ تو عام جیا باپ روحانی نہ اے عام جا تیرے پتر تو بھی خاص تے تیرے شاگرد بھی خاص تو بھی خاص پیراں دا پیر مرید تیرے بھی خاص مریداں دے مرید اللہ کریم فرماندا ہے فتترو دا ہٹاونا قتل کوئی نہیں کہ جے انہاں کول غلطیاں پویں تاویں جھلک تو دیوڑے لے میں آپ کرے سا انہاں دے نال جڑی کرے سا تو انہاں دا دل نہ دکھایو میرا پاک کیوں اس واسطے میرا پیغمبر غلطیاں تا تیرے کول بھی ہو ویندیاں توجہ ہے چھوٹی تے باویں وڈی غلطی تو ہر کہت ہو ویندی جہل تیرے کولو کوئی ہو ونجے تیرے کولو میں نہیں کہن اجازت دتی جو پوچھ سکدا ہے تیرے شاگرد کولو بھی پوچھن دی اجازت کوئی نہیں تیرے نال بھی میں کرنی ہے تے تیرے شاگرد نال بھی میں کرنی غلطیاں کولو مبرا لفظش کولو مبرا غلطیاں کولو پاک تے کلا دی ذات
بے عیب ذات کبریا بر عیب ہا نظر مکن. اس واسطے تو آپ دعا مگدونا میرا پیغمبر, کیا تھونا اللہ سڈے اندر عیب تے کمزوریاں, تیرے اندر عیب کوئی نہیں, اللہ اپنی بے عیبی دا واسطہ یا میرے فلانا کم چکر. اس واسطے میرے پیغمبر کم تا غلط تھوڑے یا زیادہ ہر کہیں کل ہو پم دے, چھوٹی غلطی تے بھاویں وڈی جدا تیرے کل کوئی ہو پوے تا تیرے کل سوا میرے کوئی نہیں پچھانا لا, جنہوں نے ہاتھ تیرے لگے ہوئے انہوں کو یہ پوے تو سوا میرے کوئی نہیں پوچھنے والا. تو دوئی گل رضی اللہ عنہم ورضوا عنہ, پوچھتا تو تا جو غلطی ہوئے تا جدا غلطی کریں دن اس ویلے میں آخ دینا غلطی مدو کیتی بھی کائی نہیں غلطی بڈو. اللہ پاک آدھائے محمد دے صحابی غلطی کرن تا بھی میں آتا غلطی کوئی نہیں, تا بھی اللہ کہتا ہے میں آتا غلطی. تو جیڑا آج 1500 سال بعد چبہ کے غلطیاں کٹ دائے ہے ست پشتیا حرام دا کے نہیں میں آتا کچھ نہیں, فرقہ واریت نہیں پھلاونی پر ہے دھوتا یا کچھ آتا حرام دا کے نہیں میں آتا تا کچھ نہیں. کیسے مجھا دی پہلے آج تو 1500 سال پہلے جیڑے صحابی کئی غلطی ہوندی آئی اللہ فرماندا ہے اللہ دی قسم اس غلطی کیتی. ہائے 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 او میرے رسول پاک توجہ ہے جی تو جھیڑا پچا دیکھتی تو او بھوک سنی کھلو کے تے آکھے واہ میاں ویکھ لے فلانے موقع تے نبی دی جھیڑ کا کھلا دیندا غلطیاں ہوئیاں کہ کوئی نہیں ہوئیاں. خبردار جھیڑا کلو پیا دے دے میرا پیغمبر تاکہ کتے کہے نو بھوکن دا موقع نہ ملے. اس واسطے رضی اللہ عنہ ورضوا عنہ میں تا مڈو بوٹا ہی تھڈ چھوڑیا مڈو پٹ چھوڑیا میں غلطی کئی کرے نہیں صحیح میں آدھا مڈو غلطی ہی نہیں رضی اللہ عنہ انہاں غلطی ہن پہ کریں دن تے میں اپنا راضی نامہ اگے لکھ چھوڑے. اس واسطے میرا پیغمبر غلطیاں تا وڈیاں تو ہی ہو پمدیاں غلطیاں تا چھوٹیاں تو ہی ہو پمدیاں پر چھوٹا بڑا کے رگڑا نہیں کٹ دیونا چاہیدا. کچھ اپنے تیری آدمی ویکھے کہ میرے وچ غلطیاں ہوندیاں تا میں جی پچا لینا چھوٹیاں دیا غلطیاں پچاوان والا ہی سر تے موجود کھلوتا ہے گھبراون دی ضرورت کائی نہیں. لا تترو دل لذینا یدون ربهم دل غدات والعشی یریدون وجہا ما علیک من حسابهم من شیئن وما من حسابک علیہم من شیئن فتطردهم فتکون من الظالمین. اللہ کریم فرمان دے ہیں جنت نہ دے او سونے دا سردار ٹھیک ہے میری لگے ہوئے دنیا دے باغ دا پھمڑ ہے تو محمد رسول اللہ, میری دنیا دی ساری نئے دا لاڑا ہے تو محمد رسول اللہ, میرے 14 طبقہ دا نوشہ گھوٹ ہے محمد رسول اللہ, اتلے تے اتلے جہانا دا سردار ہے محمد رسول اللہ, پر انہ نالے میں نو اپار ہے یا محمد رسول اللہ, میرا بن گیا سورو پکار دے نال پیار ہے یا محمد رسول اللہ, رات کر دے میری سور پکار نی محمد رسول اللہ. اس واسطے بھاوے ودے رہن اروار نی تے بھاوے ودے رہن کھیت میں اجار دیتے تاوی ید او نا ربا ہم, انہاں دے وسدے گھر اجار دیتے تاوی ید او نا ربا ہم, انہاں دے جوان جوانی کرکا دیتی پاوی ید او نا ربا ہم, انہاں دے معصوم بچیاں دیا جبہ کٹوا دیتی ہم تاوی ید او نا ربا ہم, چھوٹے چھوٹے بچیاں دے کترے کروا کے میدھا رہ گیا جو مکے والے ظالم کریں دے رہ گئے تاوی ید او نا ربا ہم, اجڑ پجڑ گئے تاوی ید او نا ربا ہم, مکہ
چھوڑیا تمہیں جدو نہ ربا ہوں, بیت اللہ کو جدا ہوئے تمہیں جدو نہ ربا ہوں, اکھی تو نہ بینے ہو گئے تمہیں جدو نہ ربا ہوں, فقیری آ گئی تمہیں جدو نہ ربا ہوں, بال بچے گھر اجڑ گئے تمہیں جدو نہ ربا ہوں, وطنو بے وطن ہوئے, چمنو بے چمن ہوئے, بدنو بے بدن ہوئے, امنو بے امن ہوئے, تمہیں جدو نہ ربا ہوں. یہ کدے ہو سکتا ہے مینو بلاون نہیں تے میں بھلا دیواں, ان سودا ڈکدا کوئی اس مسئلے نال بندی امید بھی لا کہندے اٹھے تے سڈ بھی مار, جے تویزہ تے امید لئی ہوئی تا کافر نال نال آندا پھر نا, قبر تے امید لگی تا کافر, پیر تے امید لگی تا کافر, نبی تے امید لگی تا کافر, کہندے تویز دے اُتے امید بھاوے قرآن دا نام بھی بیٹھا لیندا ہوئے, تویز دے اُتے امید لگی تا کافر. اللہ کریم فرماندا یدون ربہم بالغداۃ والعشی, صبح و شام دھمی نماشے دلکار پیا کھلوتا ہے تے جھلکار آندی پئی ہے, اللہ اللہ دی آواز لا الہ الا اللہ, جڑا بولیندا ہے لا الہ الا اللہ, قدرت تیری لا الہ الا اللہ, رحمت تیری لا الہ الا اللہ, عظمت تیری لا الہ الا اللہ, مدد تیری لا الہ الا اللہ, اجڑ وساویں لا الہ الا اللہ, روند ہساویں لا الہ الا اللہ, پتھر چ کیڑے پالے لا الہ الا اللہ, یتیم دے سر تے تاج نبوت چھکاویں لا الہ الا اللہ, بر چ بہر چ دینے لا الہ الا اللہ, اپنے کوہاویں لا الہ الا اللہ, پرایاں نو پالے لا الہ الا اللہ, پانی چ روزی دینے لا الہ الا اللہ, بن منگیا تو دینے لا الہ الا اللہ, منگیا تو سب تو زیادہ دینے لا الہ الا اللہ. جڑے ویلے سڈو میرے پاک پیغمبر انہاں دا حال ہی ہو جو سوا لا الہ الا اللہ دے ہور کچھ بھی انہاں دے پلے کوئی نہیں, سبحان اللہ. تو جیڑا اج کر کے میرے اتے امید چ رکھے تے مینو سڈ مارے, اجی بو اجی توجہ ہے ازاد دان, ایک واری سڈ کے وتو سیر کچ وڑ گیا ہے, ازادان ایک واری سڈ کے وتو کئی نال ٹپا پیا فرندا ہے ونا بنن واسطے, ایک واری سڈ کے وت اپنی بیوی نال گل کرن لگ گیا ہے, ایک واری سڈ کے روٹی دا لکما بن کے منہ وچ پاون لگ گیا ہے. میرا پیغمبر ایو جیا بندہ جدا ایک واری سڈے عجیب او لگا ویندا تے میں پچھو جی جی کیتی رکھ, سبحان اللہ, ہائے ہائے عجیب. فعل مزارے اتھے ماضی آکھی اتھے فعل مزارے ذکر کیتا ہے. اللہ فرماندا سڈن والا ہکے واری چ سڈے, پر ہووے کون سڈن والا جڑا امیدا وی میرے اتھے کریندا ہے سڈ وی مینوں مریندا ہے. آدھی او جیا بندہ ہک واری سڈ کے ایک واری سڈ کے بجڑے نو کہتے کر اپنے کام چ لگوئیندا ہے اجی, میں پچھو 70 واری جی جی کیتی رکھنا, او جیو پلوا کیڑی گل لیا, جیو سلاب تا منگی تا وانے, جیو فلانیا مانگتا صحیح, تو منگدا نہ تھک تے میں خدا دیندا نہیں. نعرہ تکبیر, شان کیڈا. اللہ فرماندا ہے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک شر البریا, جنہ بندیاں اے مسئلہ من لیا ہے کیڑا امید رکھنی ہے کہندے تے
عامل الصالحات عمل بھی شروع کر دیتا نے سڈ بھی اسے نو ماریا نے اے جڑے کم کریں دیکھلو تن بھاویں بوڑی ڈڈیا دے بندے ہوویں بھاویں ملتان دے ہوویں بھاویں ملا تے بھاویں جاہل ہوویں بھاویں چھلے مچھے تے بھاویں گنگلو ہوویں بھاویں سرو بٹیرے ہوویں تے بھاویں لٹیرے ہوویں جڑا بندہ ان کھلا کریندا ہے اونے من لیا کہ امید رکھنی ہے کہندے اوتے تے سڈ مارنا ہے کینو اللہ فرماندا ہے ایو جے بندے اولائکا ہم خیر البریا توجہ ہے اولائکا ہم خیر البریا ایو جے بندے کون ہوندے خیر البریا بریا اول مخلوق نو تے اول مخلوق اللہ دا عرش ہے اللہ کریم فرماندا خیر البریا او بھاویں قوم دا کٹانا ہی کیوں نہیں قوم دا ارائی کیوں نہیں قوم دا مسلی کیوں کوئی نہیں قوم دا چوڑا کیوں کوئی نہیں قوم دا میراثی رمضان طرح کیوں کوئی نہیں قوم دا چھوٹا کیوں کوئی نہیں قوم دا نچلا کیوں کوئی نہیں او میں میرے دربار چ قوما نہیں چل دیا جے مسئلہ من لیا تے مینوں سد مارن والا کام شروع کر دیتا ہے او میرا پاک پیغمبر مینوں اپنے تقدس سے جلال دی قسم ہے اولائکا ہم خیر البریا میرے دربار چ اتنی عرش دی عزت نہیں جتنی اس میراثی دی عزت ہے سبحان اللہ عرش دی اتنی عزت کوئی نہیں جتنی اس حبشی دی عزت ہے جتنی اس بٹھڑے دی عزت ہے جتنی اس فلانے دی عزت ہے جتنی اس مائی دی عزت ہے کیوں اولادکہم خیر البریا اس واسطے اس عرش مولا تو لا کے فرش تک ذرہ ذرہ کائنات دیا نظرہ نہیں پئیاں واتوی نظرہ اتھے پئی اس جنوں آج توڑی آنکھ کسے ویکھیا بھی کوئی نہیں اللہ دا پاک پیغمبر کیا کہ یہ تسا جاگ دے بیٹھے ہو خیال کریا کہ نہیں تقریر دے بہانے تے توجہ کرو خدا دی حکمت جو اگے ساتھیاں رکھے نا پروگرام دے گجرانوالہ تے سیالکوٹ تے دے ترائے ترائے پروگرام دہاڑی چ گلے میرے تے ہو گئے زخم اصل دو زخم ہیں تو میں سمجھا بھی چلو آہستہ آہستہ کرے سائیں جی اے سپیکر اے دتے اگے کو خدا دا قہر وٹھا پیا ہوں بڑا میں اوکھا ہو کے لفظ بولیں بیٹھا اللہ توفیق بھی دے تو یہ لفظ قبول فرمائے چار منٹ ہور سن لو تو وقت اجازت کرے نہیں ہاں میرے طاقت کا ہی نہیں ہے مٹھ بج ونجے نا امید گھنٹے ڈیڑھ توڑی بج ہوئی سی مٹھ بت بس چکر تھکن لگے آ تو میرے اشارہ کر دیا واہ جی واہ اللہ دے پاک پیغمبر ایک دڑ بیت اللہ نو پیا دن او بیت اللہ صحابی بیٹھن بیت اللہ دورے دا کھلا ہے حالانکہ سندا تا بیت اللہ نہیں پر جنیا دیو آنکھاں تھی نو تے سنا نو نو سنیندا پیا اللہ دا پیغمبر اپنے اس مریداں نو جو تہاڈا شان کتنا ہے انت اعظم حرمت عند اللہ او بیت اللہ تیڑیاں وڈیاں عزتن و بیت اللہ تیری کنڈ دے اتوں اڑ کے کوئی پرندہ نہیں لگ سکدا ایڈے جلال آلائے تو بیت اللہ بیت المامور تیری کنڈ تے چھت دے اتے کھلایا وہ بیت اللہ اللہ دا عرش سیدھا تیری چھت دے اتوں اے او بیت اللہ
ساری دنیا تدھر منہ کریں دیو بیت اللہ، ہر پیغمبر تیرے اگے سامنے آ کے جھکے آئے بیت اللہ، انت اعظم حرمت عند اللہ، تیرے نال دی اچھی عزت اور قید نہیں۔ صحابہ کرام سبحان اللہ سبحان اللہ، تا جو اللہ دے رسول فرماندن المؤمن اعظم حرمت من عند اللہ، او بیت اللہ تیرا چودہ طبقہ تو شان زیادہ ہے، پر ایک گل جیڑا موحد اس دے شان نال تیرا شان نہیں مل سکتا۔ المؤمن اعظم حرمت من کا، اتنی عزت تیری نہیں اللہ دے دربار چ جتنی عزت موحد دیے مومن دیے، جڑا امید وی رکھدا ہے کہندے اُتے تے جڑا سڈ وی مرندا ہے کینو۔ اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں اعظم، اے سارے تو وڈا ہے، یا مت اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں اے دی شان ہے اس بندے دی، جڑا بندہ امید دا ہمیشہ اللہ نال رکھے، باویں گھر رہے تے باویں نہ رہے، باویں کچھ کلی دے وچ رہے تے باویں نہ رہے، باویں اونوں پتہ ہوندا جو اجڑیندا ہی سارا کچھ پیا ہے، مت وی امید دا اسے دے نال لا گیا۔ اے گشتدت بقلب الوا ففکر فی علم نشرا فوسر بین یسرین اذا فکرت ففرا، جدا دکھا ونیے اس لئے سوچیں دا کہ میں سو پہلے بھی سکھ موجود آئی تے امید چاہ ویندا جو اس دکھ دے بعد بھی سکھا ونینا ہے، جڑے ویلے امید لیندا ہے اللہ پاک آتا قانون بیان کریں دا ہے، ایک دیارا ہوندا ہے وہ دکھ ہٹ کے روندا کھلوتا ہوندا ہے تے آدا ہے تو شیر خدا دیا، تو تھکن دا نہیں، تو ٹٹن دا نہیں، تو مکن دا نہیں، اسا دکھ تا واپس ویندے پیا ہے، تو جان تے تیرا خدا جا تیری سال کتنے ایوب پیغمبر دے وجود وچ تکلیف دیاں تارا لگیاں، اللہ اتو آدھا میں جا کے وے دھریاں ایوب دے 360 جوڑ میں ایوب دا پگھار چھوڑیا، جویں لوہے نو جویں سونے نو کوٹھا لچ گھٹیندا ہے ایک واری تا پگھے رہندا ہے تاں جو کھرا نکلدا ہے، انے میں اپنی ازمائش دی کوٹھا لی دے وچ پگھاریا کھلو کے ایوب علیہ السلام نو 23 سال دا عرصہ ہو گیا، اللہ فرماندا وقت میں ویکھا رہیا کہ کریندا رہیا ان وجدناہ صابرا، مینو اللہ پاک ہون دی قسم ہے اس جیا ہور صبر کرن والا جنا مینو بھی کوئی نہیں ٹک، وجدناہ صابرا وڈا صبر کی تس کیڈا صبر، چھڑی امید لائی رکھی اس چھڑی امید لائی رکھی اس اسے امید تیرے تے سڈ مینو نس ماریا، کیوں جو امید وت دی گئی ہے وت جڑے ویلے اسا ہور ہچکولے دتن ہور جھپیڑے چاڑن، ہتا کہ ایک راتی اپنی بیوی نو آتن رحمت بیبی نو مینو گھن ون تکا دا حاجت ہوندا ہے، اج 23 سال دے بعد جڑے کچھ لکمے اندر ویندے رہن اج تکا دا حاجت دا پیا ہوندا ہے، مینو کھلار کے مینو بہا کے ول آویں جڑے ویلے میں فارغ ہو سا وت مینو آ کے موڈھے نال رلا کے لائے ونجے، حضرت مائی رحمت بی بی علیہا صلوات اللہ اتھے بہا کے اس اپنی جھوپڑی تو پیچھے رے ہٹا کے آ پیچھا ہٹ کے تے کنڈ دے کے ادائی کن لا کے کھلیے، جو میرا مریض خامن جڑے ویلے کھگورا مرے سی یا مینو الا کرے سی میں ون کے موڈے نال رلا کے لایا سا، پانی دی لٹیا بھی کول بھری کھلیے اللہ دا مننا لیا، جڑے ویلے انجے بیٹھا حضرت ایوب علیہ السلام پہلا دیاڑا جو اٹھائی دل چدر دے شروع ہو گیا، اس ویلے اللہ فرماندا ہے اونج نہیں تا پکا ودا ہا اکے امید تے ودا ہا، پر جلے ایسا دل دا کوٹھا دھائیں لگے آئیں اس ویلے ساڑھے بھی میں انہوں نال چا مارے، امید بھی میں کلے تے لائی رکھی ہے
تے ساڈے وی کئی نو مارے اس کیا دا رب انی مسنی الضر وانت ارحم الراحمین. اللہ ہور تڑی میں دکھ وڈے پچائے نہیں پر نہ تینو سنائے نہیں نہ کہیں دوے نو سنائے نہیں. ہور آج اس جگے نو ٹھا لگدی پئی ای جیندے وچ راندا ہے لا الہ الا اللہ برکت تیری لا الہ الا اللہ رحمت تیری لا الہ الا اللہ تقوی تیرا لا الہ الا اللہ. ہن توڑی چپ رہ گیا ہن تینو دھا دیندا پیا درخواست پیا دینا کیوں جو جگا بھی تیرا اپنا ہی جو میرا جگا ڈاندا تو میں وت ان گٹ وتی وتا جی اگے ہوں توڑی کی تم اسے امید تیرا ہے ونیا اے جگا تیرا اپنا ہی ایک ترکت بچائی ودا جو توڑے لا الہ الا اللہ دیاں جلارا لگیاں کھلیاں ایو ہی ڈاندا پے اللہ سائیاں اسے نو تا بچا لائے تے باقی وجود تے تیری مرضی ہے. یہ گل کیتی سو مائی صاحبہ کہو گدی کھڑیے کن لائی کھڑیے جو میرا خاون ہونیا فارغ اٹھائی کے یا گل پہ کریں دا رب انی مسن یا ضرو وانت ارحم الراحمین. تا جو اللہ فرمایا اور کچھ میرے جلے کا یا پیر دی کھری تھوڑی جی ہلا اور کچھ میرے جلے کا ٹھوکر مار تھوڑی جی اللہ سائیاں ٹھوکرا جو گرائے ونجایا تا کیڑی گل آئی متل چھوڑا امن چھوڑا دھن چھوڑا چمن چھوڑا بتا مالک ہمارے پاس آخر تو نے کیا چھو سارا کچھ تو دتی ودا اور کیڑی شہ میرے کولے تھڈے مارن جوگا وداوا تالا پاکا وت کیڑی پرواہ آئی چھڈے چھڈے گئے. اللہ فرمانا چنگا اور کچھ تھوڑا جہ یہ پیر ہلا چھوڑا تاکہ پتہ لگ ونجے موحد آدمی اللہ تے امید رکھن والا اللہ نو سڈ مارن والا چھڑی حرکت کریندا ہے تے اللہ برکت دے خوہ جاری کر دے تھوڑا جہ ہلایا ہے پیر فرما دین آزا بہت سلو بار دوں شراب اے دو خو آئے پے نی ہک وڑ ونو سونا ون کے اٹھے ٹبی چ مار تے باہر دیاں بیماریاں دور دور چ وڑ ون تے ون کے گٹی چ بھر تے اندر دیاں بیماریاں دور. باہر نکلے آئے لڑک دی جوانی زلفاں دے وال کڑل کڑل شان کریں دے کبک رفتار لالا زار رخسارا دی سرخی اندھیری رات نو چاننا برائی آندھی ہے ایوے تمک تمک چمک چمک الگ الگ کر کے زمین تے تر دے آندھے جڑے ویلے تمک آئیے مائی صاحبہ پچھا پرتی کے دیتے تے خیال کریں دی انجو میرا تجڑا محبوب آئی پیر گسیت کے ٹردا موڈیاں دے آسرے دے نال اے تا بندہ کو ٹردا آندا ہے جو زمین حل حل کریں دی آندی ہے پچھا ہٹ کے آتی ہے مان جوانیاں توڑ نہ سٹے اے سانگے ڈونگے ہوندے نت متران دی تانگ حسانو کچھ دسیا یار پتان دے او جوانیاں مارے تو دبریاں دھمکا نال پیان ہے ادا ہی میرا ایک مظلوم بیٹھا یا اسے رستے تو تو پیان دے کوئی پتا ہو دا دسیا تھوڑا جیا مسکرا پیا مسکرانا ہے تھوڑا جیا پیادا ہے اے رحمت دس کی ہو جی آہا شکل دا تیرا مریض بی بی رحمت آدھی اللہ نہ بھولائے
اللہ دی قسم ہے جدن رت جوانی دی میرے لال تے ہوندی ہے، جدن جوانی دی رات میرے لال ایوب تے ہوندی ہے، تیرے تے دل وچ ایک تل دا فرق ہی نہیں۔ تو اللہ پاک سد کے آخیا ہے زیادہ امتحان نہ لو تو ایوبا، جے دکھا نو تو چاہی وتیا تو تینو تو وہ بھی چاہی ودی رہ گئی۔ اس واسطے میرا پاک بندہ تو کلا نہیں، وہ دکھا دکھ چاونے سوکھے ہوندے نے، دکھی بندے نو چاونا وڈا اوکھا ہوندا ہے۔ کتھوں موٹیاں تے چایاس، کتھوں شہر وچوں نکلی ہے، پیکے ہی مخالف ساورے ہی مخالف، جگلا چاہ کے تینو جھوپڑی بنا کے دتی اس وقت، چکیاں پی کے مزدوریاں کر کے نرم لکمے پکا کے تیرے منہ وچ دیندی رہ گئی ہے۔ دکھ چاونے وت وی سوکھے، دکھیاں نو موٹیاں تے چاونا وڈا اوکھا ہے۔ اے میرا پاک باد بندہ، ہوں اتنا سکھاون دی ضرورت کائی نہیں، وہ بھی بہو اچے مقام دی مائی، اس نو بھی آ گٹی چا پھرے تے نال نال ٹبی چ مارے، جڑے ویلے دوہے ترن خوہ چ نکل کے اللہ فرماندا کوئی ویکھیا آ کے میرے جوڑے نو ملک ملک کے ٹر ٹر دے وے دل دور وی چلتی ٹرتے پی دل جوڑا پیا ملک دے، زمین دھمک دھمک تے رمک لائی کلی، اللہ کریم فرما دن سیدھے لگے ونو اپنے شہر چ، اگا آندن سٹائش دوڑا ہی تھا پوکتے آیا کھلا ہاتھ تیری بھلے بھائی راکرا دی مت مار سٹاس بلے بلے وہ دن کے مرشو دا گھوڑا کے رومن کھلو گیا تے گھوڑے تو پوچھیا انہیں کیوں آیا ہے تے مر بڑا کیا میں تا معافی مگدا انہیں غلطیاں دی مرا کیا کلا حرامی وٹ کے ہی معافی جب نا لہو فاکا شفنا ماں بہی مین ضرور آتینا ہو اہلہ و مثلہم معہم رحمتا من عندنا و ذکرا للعابدین۔ اللہ کریم فرماندا فاستجبنا، جڑے لے سانو سڈ ماریا سو فاستجبنا، وڈے شوق نال اسا قبول چکیت فست جب نا باب استفال علماء جان دے آئین۔ اللہ فرماندا ہے جن شوق نالو کھلا سڈیندا ان شوق نال میں قبول چکیتا تے ول کے کیتا کشفنا ما بہی من ضرور، چھوٹی وڈی تکلیف ساری مدور چکیتی۔ اللہ سائیاں جڑے لے بیمار کیتا یا 18 پتر ہکے رات چ دے مر گئے، 4000 پھیڑ تے بکری دا ریور بوہے تے دھمی لے مولا پیا۔ اللہ فرماندا ہے آتینا او اہلو، گھر پہنچے تے 18 پتر نے جیندے جگ دے کھلوتے آن، 4000 پھیڑا تے بکریاں کھلیاں وت اللہ سایا وت کے کیتے۔ اللہ فرماندا ہے اہلو و مثلہم معہم، جڑے لے دوہاں جوڑا وت نویں سرو جوانی چڑھ گیا، اگلے 18 پتراں دے نال ہور 18 پتری دے 18 دونے بلے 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 ہو کہ مشرق نال لڑنا ہوئے تو باقی فوج دی ضرورت ہے۔
چار ہزار دی جگہ تے اٹھ ہزار بھیڑ تے بکرے چا دیتی اسے، اٹھارہ دی جا تے چھتری پوتر چا دیتی اسے، کیوں دیتے نے اللہ؟ اللہ فرماندا ہے ذکر للعابدین، تاکہ اللہ تے امید رکھن والیاں نو پتا لگ ونجے جو اللہ ایو جے بندیاں دی درخواست بہت نہیں سکے. بڑا اچا مقام ہے جڑا امید رکھے کہندے اتے تے سڈ مارے کینو، تے جڑا امید رکھدا کہ پیر دی تھوک تے پیر دے پھوکے تے کہیں قبر تے کہیں تویز تے کہیں جنڈی تے کنڈی تے، بھاوے سڈ مریندا شاہ حسین نو، سڈ مریندا گگی پیر نو، سڈ مریندا ترپڑ دیر نو، سڈ مریندا گڑبڑ شاہ نو، سڈ مریندا جواں پیتو دے پتر شاہ نو، سڈ مریندا دھنی لال نو، سڈ مریندا جچو باندری نو، سڈ مریندا توڑو روڑو نو، چینچل نو، سڈ مریندا سنکال یار نو، سچی سرکار نو جنوں سڈ مریندا، سڈ مریندا یا امید غیر تے رکھدا ہے، باویں جبریل تے وی امید چ رکھدا ہے. اللہ فرماندا ہے اولائکا شر البریا، جویں اس پہلے بندے دے نال دا عرش وی مقابلہ نہیں کریندا، اے بندہ شر الاخو شر البریا، شر البر جڑا نا سی اپنے پیو دا نا سی شر البریا. ٹھیک کیوں بڑھتے رہے دے بہاری بہاری اولائکا کہ میں تمہیں دینگے دینگے مانڈ کے ثواب بیٹھ دینا، کیوں بھلا پتہ ہی نہیں، ایک لفظ جڑا محبت نال قرآن دا پڑھے اٹھاوی لکھ نے تیرے ثواب دیتا. نبی پاک دے نام اتے ایک واری چاہ کے صلی اللہ علیہ وسلم 80 سال دی عبادت دا ثواب ملتا، قرآن دا محبت نال ایک لفظ بول رہا مور ان گل ہوئی کہ نہیں، میں تینوں زور نال بیٹھا دینا تو لگ جائے کوئی آخو ہم شر البریا، او جڑا اللہ پاک تو بغیر کہیں اور تے امید چ رکھدا ہے یا کہیں اور نو سڈ مریندا ہے. اللہ فرماندا ہے شر البریا، ایڈا لچا تے بدماش، ایڈا بدماش، ایڈا شریر، ایڈا کمزات، ایڈا لچا، ایڈا مردود، ایڈا زانی تے بد کردار، او خنزیر نہیں جتنا اے اولائکا ہم شر البریا. میری ساری مخلوق جڑی شریراں دی مخلوق ہے، سارے شریراں دا استاد یو بندہ ہے مشرک، سارے بدماشاں دا ہیڈ، سارے دلیاں دا سردار ہے، سارے بد چلنا دا وڈا سردار ہے. اس دے نال دا دیوس دنیا چ کوئی نہیں جڑا میتھو بغیر کہے نال امید چ رکھدا ہے یا سڈ چ مرے. ہوں تو نیڑے نہ وائف، ہاں دیوس کون بنے؟ ٹھیک ہے نا، ہاں ہاتھ کھڑا کرو جڑے بن سو. چلو ایک ہاتھ ہی خیر چلا، یہ جڑے بٹھڑے نا اے میرا ڈٹ واتی جل لیں، حالانکہ اے دعا کریں انہاں دے دعا دے پھر تے اسا ودیا نہیں، یہ بڑے نیک ہوندے شدے بزرگ پٹھیا کو سدیا کو ہاتھ چھوکی بیٹھے ہوئے. اچھا خیر توجہ ہے، ہاں ہاں اللہ فرماندا تجربہ کرا ہے، میں تینوں تجربہ کرا ہے. تو یار امید رکھ کہیں دے اتے تو ساڈی مارے، تو نہ منگے پہ دے سا، نہ منگے تے جے منگے ہوئی تا منگ سے تھوڑا تے دے سا، آ پھر میں وعدہ کرنا تو تھوڑا منگ سے مونگ پھلی دا، تو ایک دانا منگ سے نا مونگ پھلی دا، مثال دے طور تے تو تھوڑا منگ سے
مونگ پھلی منگ سے میں تینوں سونا دے سا. آج اتوار نہ آئی تو تین حضرت عیسیٰ دی نانی کا کس کا سنائیے چا منگیا تھوڑا سے دیتا دیر سے مبہتا نال میرا وپار ہی نہیں ہے منگ دے نہ منگن تا ہی دینا جی منگن تھوڑا بولو مر تیرا مطلب پورا ہی نہیں ہوگا کہ نہیں ہوگا قالت امرأت عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم. عمران دی بیوی منت پی من دیے امید بھی کہیں لا کے تو ساڈی کہیں پی مرن دی رب انی نظر تو لک معافی بطنی محررا اللہ میرے پیٹ چ جڑا کچھ ہے اینو پوتر چ بنا مینو پوتر دی ضرورت ہے. یا لوگ مسیتا دیا خدمت ودے کریں دن لوگ درویش بنے ودن تیرا ذکر ودے کریں دن میرے گھر تیری مسیح دی خدمت کرن والا کوئی نہیں مینو پوتر چ دے آج میں نوکر چ رکھا تیری مسیح دا میرا یہ ودا دوں مسیح توڑی مسیح توڑے میرا پتر کام دا نہیں نکلیا مسیح توڑے کام دا کیڑا ہی اکھے جائے کال میں اترا کھلے فیرے چ مارے وہ کام دا کنڈڑے والا تے مسیح توڑے کہ نہ کرگڑی رکھدا پیرا ماریا اکا تے مٹھو دا مٹھو تیری متی یا تینو نرنے ہاں ترائے ترائے ضرور لگے نا خدا دے دین دا پتہ تا لگ سی جو اولاد نو دین پڑھاونا ضروری ہے یا الٹا دین کو روکنا ضروری ہے. اللہ اللہ رب انی نظر تو لکا معافی بطنی محررا نہ کہ پیر دے نا دیے یا نہ کہ نبی دے نا دیے یا نہ رسول دے نا دیے لاکا آکھو لاکا صرف تیرے جوگی منت ہی ہو اور کہے جوگی کائی نہیں پتر جدے اللہ مینو سکا دیے تیرے گھر دی غلامی کرن کھلو کے فلما وضعت جڑے ویلے بچہ جم پیا فیضا ہے یا جے ویتھی ہے تو چھور نہیں بلکہ بولو چھور نہیں بلکہ چھوہرے لڑکی ہے لڑکا نہیں جڑا منگیا آخر بہ گئی رب وزا تو انسا اللہ میں پتر منگیا ہاں یہ تو نیوی آئی پی یہ تو باہر کڈن دا مال ہوئی بولو یہ تو بچی عورت باہر کڈن دا مال کے بیٹھا تو بھلو بھی سب تمباکو دا لئی آئے جی اوکھی سوکھی ہوئے پھٹ دا تو تیرا کدو لے جیوے کرے تیرے لاکھ لانا تو یہ مار پڑایا نہیں کلا تے کلا کوئے بھائیں کے وہ کھوچے جہان اچ کے پہ ہوندہ نیوی ہو یا کھکی نہیں ہو یا اے لاکھ لانا تے ہی مائی بیٹھی آدھی اللہ سائیا ہے تو گھروں باہر کا دھرن دا مال ہی نہیں میں تو مغیبتی نہیں پھوڑ جگ بھی بھی جو ہوئی میں تو مگی آئے پتر تو دیتے دی میرا اللہ فرمان دا تو ہے نیوہ منگیا تو میں اچھا دیتا لے سجا کرو کلو انسا تو تا مسید جو گا پتر منگیا میں او جی دی دیتی جی دے پیٹ اچھ میں نبوت دا باغ لا دے تھوڑا منگیا ہی زیادہ دیتا ہے اللہ تے امید رکھن والا بندہ
اللہ نو سڈ مارن والا. اللہ فرماندا منگدی تھارے جے چوک ونجے تاں میں کوڑ وال کڈ چھوڑے نا، تے جے تھوڑا منگے تاں زیادہ دے نا. مشرک نال میرا اے وپار کوئی نہیں ہوندا، اے وپار ہوندا تے اسے نال ہوندا ہے. اس واسطے مائی صاحبہ نو آدا ہے لے سجدہ کرو کلو انسا جیو جیا پوتر تو منگیا، او جے لکھا پوترو ونجن تے جیو جیو جمی پئی اے تے شرم والے بمبل دے مقابلے دے اندر وی لکھ پوتر نہیں ہو سکتا. اس لیے جے لے پتہ لگا جو تو کو وڈے شان لیے پیا دیے اللہ سائیاں انی اوئی زہاب کا انی زہاب کا وضریتا من الشیطان الرجیم. اللہ لوگ طویل لکھائندا ہی، لوگ رکھا لکھائندا ہی، لوگ گنڈے لکھائندا ہی، میں ہی کو طویل جاننی ہے. انی اعیذ عابد کا اللہ میری بچی نو تیرے نا دے طویل میں ہور کہیں طویل دی ضرورت نہیں. کہتا مجھا دی تو یہ لکھائندہ وجہ یہ کتنے اللہ اڈائی ہو چکے اللہ پہ ہوئے پسیا ہاتھ پا ہوئے سریوں دا تیل تے ڈیٹ پا ہوئے پانی جنگ وچ کراڑی چتی والا کھلا پسیا پہ ہوئے اٹھویں پار کدی وے گنگا تے ڈورے بندے دے ہاتھ وچ نہ پئی وے اگو تمیز لکھن والے نو کر رہی وچا کہ لوگا دی قسمت دے تے پھیرے مرندا رہندا. لوگ بھج بھج کے اتو لگنے ہیں تو سڑک دے ایک پٹھان بیٹھا ہوندا دکھائی دے اور نہ مرادیا چکی تھا پین پانی ایک نہیں فیل چھوڑی تا ہی مشکل کشا بنیا بھائی. کمال ہے تریڑو لکھ دے جنہ دے دھبو ہے تے کھوتا ہی کوئی نہیں بدھا کھلا ہوندہ لوگا دیئے قسم دا تبدیل کھلے کرن دے ہوندے. ہائے ہائے بندہ اکل چوتھی تو تھبکا ونجے بندہ انہیں تباہ ہوندہ ہے. اے مائی ہو کے بے علم مائی ہو کے کیا دیئے انی اعیذ ہابے کا اللہ تیری ذات تے تویز کافی ان ہور کئی ضرورت پائے. مڑ اللہ کے کیتا ہے اللہ تعالیٰ مڑ اس مائی مریم دے پیٹ وچو نبوت دا باغ لایا ہے تے نبی بھی وہ پیدا کیتا ہے محض اپنی قدرت دے پھوکے نال پیوان دی تے ضرورت ہی نہیں رہی. اللہ پاک اپنی نسبت نال نبی تے علی بچپن دے اندر ہے پکوڑے چ پیا ہے جو دی ماں تے تہمت لگن لگی ہے تے دودھ چگدا ہٹا کے آدا ہے خبردار مت میری ماں مریم نو گالی تے کڈو. انی عبداللہ میں اللہ دا بندہ تے اللہ دا نبی ہاں. دنیا کوڑی ہو سکتی ہے میری اما مریم جھوٹی نہیں ہو سکتی. تیرے نال تو کنجری والی جی ادی میں ڈول سے پائیا تینوں رب دیا رکھا آتی ہے کہ نہیں آتی کدو لکھوا کے گلے دی رہی وہ فکر آخیا جڑا اس مائی آخیا وہ بازے لچیا کے منہ چو کلما چنگا نکل وجہ ہے شیتانا کے منہ چو کدے سچ نکل وجہ رہتا ہے. وہ آدھی میرے ڈول سے پائیا تینوں رب دیا توڑے اسے کو سکھ پویا بے حیا نہیں تو ارک جی تمیز چائی ودا انہیں لانی نہ دے مڑی سمجھ آتی پی. وہ بعد شیطان دے منہ چ کلمہ چنگا حضرت ابو ہریرہ جڑا گیا خزانے نو پھیرا مارن ونجے تک ایک بٹڑا بندہ چٹی دہڑی والا تے گٹڑی بن کے پھر تے پیا رکھے بیت المال دے جھگے چ نہیں آخر کدی تے میں نہ سچوئی خدا دی چھوڑ دے بھائی نو حضرت چھوڑ دیتا صحابی بیت المال دوتے پارا دیتا ہوں دا آنا دوی راتی اس تو تھوڑا جا چرکیرے ونجے تو چاہ کے اٹھین دا پیا مارو خدا لانت کرے اتھا ہی رکھی تا ہے سکھ بیٹھڑی تھا پہی تے آکھیں لگا چال تے انہوں میں دھروں کیا جلائے ونجنہ نبی پاک وہ آکھیں لگا جو ہی آپ نے خدا دی میں نے چھوڑ دی میں حرام دو وجہ اگدہ پیا کہ بندہ بٹھڑا شوتا یہ میر رمضان دی عمر دو یا اس تو وٹنا یہ تو مسلمان انسان ہویا بڑا بھائی عمر دی گل پئی ہوندی ہے یہ تے پیشاب جاں گے نہ ہوے تے واہ توجہ ہے عمر دا مطلب ہے بوڑھا تری راتی ونجے تچا کے بوئے چ نکلتا پیا
حضرت ابو ہریرہ آخیا جی آج تینوں میں چھوڑے نہ نو رکھیا پٹھے ہاتھ نال تے آخیا رکھ اتائی ون کے گلا جتو چاہ آئی کہ چل تیری ایسی تیسی کیتی آئی ایسا کیا گل میں آج تو میرا خیال ہے کلو نے تینو میں وظیفہ دسے نہ وہ وظیفہ پکا لائے اگا تے نہ میں آ سکتا تے نہ کوئی دوا تھی یا آ سکتی مدو جہاں چور اسی تا انا ہو گئی سی حضرت ابو ہریرہ نو خیال پی گیا وظیفے دا بھائی چلو فتیح تے موری پونا ہے وظیفہ تو ٹیر لوا ہے تے کولو ضرور جناب حضرت صاحب اور آخیا کہ دس گل ہے جلے عشاء دی نماز پڑھ لئی کرنا اس لیے آیت کرسی پڑھ کے دے دل لا لے کوئی جیڑا ہی اسی انت نہ آخر جو میں فلانا جیڑا ہی اسی انا ہوئی سی اکا اس کوٹھے دے میرے حضرت ابو ہریرہ چھوڑ دیتا رات ہو گئی دمی لے اٹھ کے تے خوشی خوشی دے نبی پاک کول یا رسول اللہ رات موڑا آیا نا مراد بے مرشد ہتھے لگ گیا دو پٹھیاں سٹیاں تہم پر مڑ یہی کرن لگ گیا تے گل ایک دس گیا مینوں میں تانوں دسنی آئی تے پوچھنی آئی کیڑی اچھے مینوں آخیا سود تو آیت کرسی پڑھ کے تے ان کیتا کر تے مڑ کاشر اے نبی کریم فرمایا ہاں تے ودا کوڑا تے گل سچی کر کے یا شیطان یا رسول اللہ مو گجڑی دانے دی کے کریں دا اکھے کوئی دی سور پکار کریں دا اسی نہ کوئی مشرق او دے مو اچوان کے گھو سٹیں دا اسی یہ انہیں کریں دے جڑے انہیں جنہ دی شور پکار کریں ایک کہیں دی کو کلوٹی چوکا ہیں دے جھگا بھن بھن کے انہیں دے ویر اچوان کے سٹیں دے کوئی سمجھے فلانے دا یہ نتابل ہے اس واسطے کہ ہی شیطان گل واقعی یہ سچی کیتی ہے پر کدائی کدائی کوڑے دے منہ وچ سچ کیا عورتوں کے لیے پر بھی ضروری ہے کہ وہ قرآن سننے کے لیے پردے کا خیال نہ رکھے مردوں کی طرح اجتماع کے آس پاس بھائی پردے کے اندر رہنا چاہیے علامہ صاحب وضاحت کریں یزید کے بارے میں تمہارا اور تمہاری جماعت کا کیا نظریہ ہے یزید کے بارے میں ساڈا وہ نظریہ جڑا قرآن و سنت کے مطابق ہے صحابی دا پوترے مسلمان حاضر برا کے بندے دا پوترے نے آخر دعوانا ان الحمد